میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ مسواک نال بڑا پیار کریا کر دے، آپ مسواک نال بڑی محبت کریا کر دے۔ اور مسواک دے دو فائدے حدیث دے وچوں میں تواڈے سامنے پڑھنا چاہنا۔ میرے نبی نے فرمایا السواک مطہرۃ للفم ومرضات للرب۔ میرے امتیو مسواک دے دو فائدے نے۔ پہلا فائدہ مسواک کرن نال بندے دا منہ صاف ہو جاندا ہے، تے دوسرا فائدہ بندہ مسواک کرتا ہے، مسواک کرن دی وجہ تو بندے دا رب بندے تے راضی ہو جاندا ہے۔ اور ایک اور حدیث میں تواڈے سامنے پڑھا تاکہ ایمان تازہ ہو جائے، رغبت پیدا ہو جائے مسواک دے معاملے دے اندر۔ میرے نبی دا فرمان ہے جیڑا بندہ مسواک کر کے وضو کردا ہے پھر مسواک کر کے نماز پڑھدا ہے، میرے آقا فرماندے نے اللہ تعالیٰ دے نورانی فرشتے اس بندے نال اتنا پیار کردے نے، اتنیاں محبتاں کردے نے۔ نبی پاک فرماندے نے بندہ نماز اندر آ کے کھڑا ہو جاندا ہے۔ اے حدیث بڑی قابل غور ہے، میں ہر دفعہ تانوں یہ کہنا وا اور حدیث تواڈے سامنے بیان کرنا۔ اللہ دے محبوب نے فرمایا جس چیز تو اللہ تعالیٰ دے بندے اذیت محسوس کردے نے اسی ہی چیز تو اللہ تعالیٰ دے نورانی فرشتے بھی اذیت محسوس کردے نے۔ ایسے واسطے کہاں گا سگریٹ پی کے مسجد اندر نہ آیا کر، نمازیا جے تو سگریٹ پینا ہے تے میں تیرے دل تے دستک دے کے کہاں گا اللہ اکبر، رب نو آ کے سجدہ کرنا ہے تے رب بڑے پاک بندیاں نو پسند کردا ہے، رب طہارت نو پسند کردا ہے، رب نظافت نو پسند کردا ہے، اللہ نفاست نو پسند کردا ہے۔ اپنے منہ اندر بدبو لے کے نہ آیا کر، منہ دی طہارت لے کے مسجد اندر آیا کر، شاید کہ گل تیرے دل تے اثر کر جائے، میرے نبی دا فرمان تینوں سمجھ آ جائے۔ میرے آقا نے فرمایا جدوں کوئی بندہ مسواک کر کے مسجد دے اندر آندا ہے، نماز پڑھدا ہے، نماز اندر اللہ نو یاد کردا ہے، میرے آقا نے فرمایا اللہ دے نورانی فرشتے اپنے ہونٹاں نو، فرشتے اپنے ہونٹ اس نمازی بندے دے ہونٹاں تے رکھ دیندے۔ سبحان اللہ سبحان اللہ۔ تسی ایمانداری نال دسو بندہ سگریٹ پیندا ہوئے تے تازی تازی سگریٹ پی کے بندہ آیا تے 5 منٹ بندہ او دے قریب ہو کے بہ سکدا ہے تے بندہ او دے قریب ہو کے نہیں بہ سکدا تے فرشتے او دے ہونٹاں تے ہونٹ رکھ سکدے نے۔ ساڈے نالوں کدرے زیادہ طہارت دا خیال رکھدے نے فرشتے۔ نمازیو ذرا غور کرو، حقہ پین والے ہو، سگریٹ پین والے ہو، میں درد دل تواڈے سامنے رکھدا پیا تے تھوڑا جہا غور کرو۔ اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے۔ ہن اگلی گل تے غور کرنا، ذرا توجہ کرنا۔ میری اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ بھی مسواک نال بڑی محبت کر دے۔ پتا جی نا جدو میرے نبی دی موت دا وقت آئے، آپ دی زندگی دے آخری لمحات آئے نا تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام اینج کر کے حضرت عبد الرحمن آئے نے تے اللہ اکبر، اللہ دے پیغمبر نے اینج کر کے محسوس کیتا، اشارہ کیتا کہ مسواک میرے کو لیا۔ حالانکہ کڈا خاص موقع ہے، جان بندے دی جا رہی ہوئے تے بڑا ہی کوئی ضروری معاملہ ہوئے تو بندہ وہ دی طرف اشارہ کردا ہے۔ اللہ دے پاک پیغمبر نو مسواک نال اتنی محبت ہے، آپ نے اشارہ کیتا ہے مسواک مینوں لیا کے دیو۔ اسی ذرا اپنی زندگی تے غور کریے، کنے کنے دن گزر جاندے نے اسی مسواک نہیں کردے۔ یہ شریعت دا مسئلہ ہے، مسواک کریا کرو۔ مولانا عتیق اللہ سلفی صاحب حافظہ اللہ دعا کرو اللہ پاک انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ اللہ دے کامل ولی نے مولانا عتیق اللہ سلفی صاحب، وہ ہر نماز ٹائم اپنے طالب علماں کو مسواک چیک کر دیں۔ سانو تے کدی فکر نہیں پیدا ہوئی مسواک دے والے، کدی غور نہیں کیتا۔ آؤ ذرا اس مسئلے تے بھی تھوڑا جہا غور کریے۔ نبی پاک نو یہ بڑی محبت اور بڑا پیار سی۔ ہن ذرا توجہ کرنا، غور کرنا۔ میرے اور تواڈے پیرو مرشد امام کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم آپ مسواک نال اتنی محبت کرتے آپ نے اپنی زندگی دے آخری لمحات اندر بھی مسواک وال اشارہ کیتا ہے تے مسواک دی تمنا کیتی ہے نا. اس قدر پیار ہون دے باوجود نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اپنی امت نال کنا پیار ہے, اپنی امت نال کنی محبت ہے. حدیث اندر آندا ہے نبی پاک نے فرمایا لولا ان اشق علی امتی لامرتهم بالسواک عند کل وضوء. میرے آقا فرماتے نے میرا دل تے اے چاہندا سی کہ میں مسواک ہر نماز دے نال لازم قرار دے دیندا. مسواک نال مینوں اتنا پیار ہے کہ میں ہر وضو نال مسواک کرنا لازم قرار دے دیندا, مگر مینوں خطرہ اس بات دا ہے کہ تے اللہ مسواک کرنا تے مسواک کر کے وضو کرنا میری امت دے لوگاں تے فرض نہ کر دے وے. اللہ اکبر. یعنی ایتھے بھی اپنی امت دی رعایت رکھی ہے, اپنی امت دا درد اپنے دل اندر رکھیا ہے کہ کتے میرے امتی مشقت دے اندر مبتلا نہ ہو جان, میرے امتی پریشان نہ ہو جان. اس قدر میرے نبی نے محبت فرمائی اپنی امت دے لوگاں دے نال. ہر معاملے دے اندر آسانی نو سامنے رکھیا ہے, ہر معاملے دے اندر اللہ دے پیغمبر نے نرمی نو سامنے رکھیا ہے. اور